کے باوان بلند سلام مہربانی فرماؤ جنہیں صاحبان پیچھے بیٹھے ہو دونوں قدم گیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سب مل کے بولو نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک سید علی کے دشمن تلانا مخدوم حسین دے دشمن تلانا سارے صاحبان مل کے باوان بلند سلام مک گیا حسین بادشاہ دا محرم شروع ہو گیا علی بادشاہ دیاں نفیس تے شریف مزاج دیاں دا محرم مک گئی جنگ اصغر شروع ہو گئی جنگ اکبر اور ال کے اس مخدوم حسین پرسہ دئیے جڑی نو سکے بھرا مرا کے مقتل گائے چاہیے نہ جٹھے کسی پاسے اکبر دی لاش پئی کسی پاسے قاسم دے ٹکڑے پائے پتراں تے بھراواں دی لاشاں دے درمیان وچ کھلو کے علی بادشاہ دی شعر دیتی پئی آدی حسین بھی وین ہک کرن دی اجازت ملی ہے نہ دس میں تین کیڑا وین کر کے رہا میرے مولا دی لاش تڑپ گئی آواز آیا عالیہ بہن میں قریش سے مدینہ آ کے رو میرے جوانہ نے جنت دا سردار آ کے رو آواز آئی میں مہر نبوت دا اسوار آ کے رو کریم کربلا دی آواز یا زینب بہن میں کو نواب کربلا آ کے رو میرے وطن دے غیورو جس ویلے نواب کربلا دا نام آیا ہے علی بادشاہ دی دھی بھرا دے ٹکڑے دے جان کے آدھی تساں جو پیا دے نواب کربلا آ کے رو اٹھ بیچ تے 10 نواباں دیاں بھیڑاں انجے بھراواں دیاں لاشاں تے اوندیاں جویں میں کڑیاں پا کے آ گئیاں سکے بھراواں دیاں لاشاں دے درمیان وچ کھلو کے عقیلہ بنی ہاشم علی بادشاہ کی شعر دل دی پیا دی کب سے دیکھ رہی ہوں کب سے پکار رہی ہوں جاگو علی کے بیٹو میں شام جا رہی ہوں پاک مخدومہ تواڈی اور میری مکان اپنی بارگاہ قبول اور منظور فرماون اپنی استطاعت کے مطابق مخدومہ سین پرسہ دینے آدھا پیا دی ڈھال گیا آخر داویدہ دعا پہ منگلا میڑیاں پاک مرشدہ دیاں تواڈی تے میری مکان اپنی بارگاہ قبول منظور فرماون سارے دین دے تھکے ہو میرے وطن دے شریفاں لیکن دل چ خیال کرو جیڑے بھی تھکے ہو ذہن چ خیال ہے مجلس تو بعد ہر بندے دے ذہن چ گل گھر جانے آرام کرنے پردے داراں بھی ساڈیاں پردے وچ بے فکر ہو کے بیٹھیاں ایو ویلا دی علی دی کربلا دے سراج بیٹھیے پتر مارے گئے بھرا مارے گئے پردیس جدھی علی دی کلی رہ گئی ہے رال کے مکان حسین بادشاہ دی پاک بھیج دئیے آج علیہ سے ہاتھ پاسے تو جویتا ہے جنگلاں دے وچ رو رو کے پیا دی حسین ماں کت کت وین کری تیری
اور اپنی عبادت دی خاطر وین شروع کیتا میں پیادہ دین ڈھال گیا آخر داویدہ تے تلے خنجر نماز پڑھی گئی ہر لاش کچاوے آئے وہ پیوں گیا وہ ایک لاش کچاول دی گئی جڈا والا یہ ہن کن زخمی ماتمیوں حسین بادشاہ دیاں پاک بہناں نو انہاں لٹنا شروع کیتا ہے اجے غریب کربلا دی پاک گردن چکون نہ ہی رکیا مسلماناں 9 لاکھ چلان کر دیتا لٹ لو علی دیاں دھیاں نو انہاں نو چھڑاون والا کوئی نہیں رہیا ماتمیوں دعا منگیا کرو شالا اس گھر نو اگ نہ لگے جتھے پانی نہ ہوئے اس گھر لٹن والے نہ ہون جتھے چھڑاون والا نہ ہوئے انہاں کمینیاں چواں پاسوں علی دیاں دھیاں دے خیمیاں نو اگ چلائیے حمید ابن مسلم روایت کریں آدم ٹپے کربلا تے کھڑ کے دیندا رہیا مسلمان علی دیاں دھیاں دے خیمیاں نو اگ لائیے سداد دے بال خیمے چ انج باہر ہے جویں کہ نمازی دی تسبیح ترٹ بندی ہے دانا دانا علیحدہ ہو ویندا ہے اگ دے شولے ودن دھی علی دی پتر سجاد دے کول آئی اکل مار کیا دی لال اکھ کول خیام پہ جلدے نہیں میرے مخدوم والا دی اکھ نہیں کھلی شولے بلندوں دے دیکھ دی علی دا اور تے کوئی بس نہیں لگا منہ نجف والے پاسے کی تید دوویں ہاتھ سار تے رکھ کے پیا دیے نہیں اگ بجھ دی تیریاں دھیاں تو تے ساڈی کر بابا امداد ایو ہے دستور جو مشکل وچ وہ آندے خون دے رشتے یاد بی بیا دی میں تلیاں مل مل تھک پئیاں تے نہیں کولی آکھ بیمارے گئے بیڑ ساڈے آئے وہ خیمیاں کو چوگردوں شولے بادے اللہ گوائے شمر کمینہ نے دا لے کے علی دیاں دھیاں دے خیمے دے پاسے ٹرے اللہ دی قسم علی دی دھین کو چادر ایڈی پیاری ہے تو ہتھاں دے نال حسین دی بہن نے چادر نہ پیے کمینے حیال کیتا علی دی دھین خیمہ تبدیل کیتا ہے کتا نے دا لے کے علی دی دھین دے پیچھے آیا علی دی دھی ابالے قدم چاہ کے دوجے خیمے دے پاسے ٹریے اس حرامی حیال کیتا دوجے خیمے چاہیا تے علی دی دھی دا کوئی واس نہیں لگا حرامی نے دے نال علی دی دھی دی چادر لا لئیے میری چادر نہیں لتھی علی دی دھی دے سارے چوکون لڑنا شروع ہویا اس ویلے بھرا دا قتل بھول گئے عباس دے بازو بھول گئے اکبر دی جوانی بھول گئی قاسم دے ٹکڑے بھول گئے سکے بھرا دے قاتل دے پاسے دے کے رو کے پیا دیے جے لوٹ لئی چادر میں کو قتل جا کر فرمایا دی زہرائے میں غیرت کل نبیاں دیوانوی کی تشمار حیا